السلام علیکم، میں مسٹر مسپٹی تے اج دا بلاگ کرنا شروع جانے میرا چل تے نہ جلدی جلدی چینل نو سبسکرائب کرن تے ویڈیو لائک کرن تے ہن روٹی کھا رہے ہیں روٹی اور میں نہ نہ میں تن چپیڑ مارنی ماری نال ہاں جی چھڑاؤں گا کون کر لے جا او بس ارے پیر او برا تا ائیے او کافی مالا او کافی مالا نال کو کافی مالا ایو کافی مالا کو کافی مالا کافی مالا بیا ہری تپلو پے دے دے ماما وی لڑ دے بولوں سمجھا رہا ہے ماما کیوں مارن گیا تھوڑے گنتی سنا کو دے تے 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 پایا تے آ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 گنتی تو بھی سیدھے آ گئے ادھر نعت لگی ادھر گانے گا رہے چل پچ گیا سنگ چڑھ گیا کھوتا جو چولا کا کاٹا تو نہیں پی گیا پٹھے وڈن دے ام فرینڈ بوئس منٹ مارو یار ام صاحب مامو بلا دیا تہن جاؤ چھت پا کے آؤ مینوں دس دے کتھے سیگرٹ سیگرٹ دا دس میں آ گیا